کہانی وچ میرا کردار منے، اسیں مر گئے تے یار منے۔ اساں جگ تے پیار دی تبلیغ کیتی، کروڑاں لوگ سی، دو چار منے۔ اس شرط تے کھیڈاں گا بازی، جو ہار جائے ہار منے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں ولاگ، اک نویں کہانی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج جناب میں 27 فور ایل، ضلع اوکاڑہ، شبور دے اندر موجود ہاں۔ ایہہ شبور دی نہر ہے، جیہڑا تسی ایہہ لوکیشن ویکھ رہے ہو، اور صبح صبح the time ہے، غالباً 8 the time ہے، 8 وج چکے نیں۔ میں سوچیا کہ اک ولاگ دوستاں دے نال شیئر کریے تاکہ نظارے دا پتہ وی لگے اور گل بات وی تہاڈے نال کریے۔ ایتھے جناب دوست اک آ بھائی محمد فیض عطاری صاحب، اوہدے بچیاں دی ہے سالگرہ، اوہناں نے سانوں جناب دعوت دتی سالگرہ واسطے، تے میں اپنی پوری فیملی دے نال آیا، اوہناں دے بچیاں دی خوشی چ شامل ہون واسطے آیا۔ اور حالات بدلدے جاندے نیں، کالونیاں بن گئیاں کسے پاسے، تے ایہہ مینوں ذرا علاقہ لگا، پہلا علاقہ، جیویں پہلے علاقے ہن، کھلا جیہا علاقہ، اور درخت وی ایتھے ماشاءاللہ ویکھدے پئے ہو، درخت وی ایتھے کافی سارے نیں، اور ایتھے دی لوکیشن، پاک آب و ہوا، شور شرابہ وی گھٹ ہے۔ میں کہ اک دوستاں دے نال کہانی وی میں سانجھی کردا چلاں۔ کہانی کچھ اس انداز دی ہے کہ اگے شروع دے وچ نا لوکاں کول ایہہ سائیکل، موبائل، ٹریکٹر، ایہو جیہی جیہڑیاں شیواں ہن، ایہہ بڑیاں دیر نال آئیاں۔ نواں نواں سائیکل آیا نا، تے لوکاں نوں پتہ نہیں آ، لوکاں نوں تے ناں دا وی نہیں پتہ بھئی ایہنوں سائیکل آکھدے نیں۔ نویں نویں سائیکل آئے، اس بندے نوں سائیکل ملیا، اوہ لے کے پنڈ چ آیا، اک سائیڈ توں اوہنے پکڑیا ہویا ہے تے ٹردا جاندا ہے۔ اک بندے ویکھیا جنہوں سائیکل دے بارے پتہ ہی نہیں آ کہ ایہنوں سائیکل آکھدے نیں۔ اوہنے جدوں ویکھیا تے اوہنے جناب نا رولا پانا شروع کر دتا، اوہنے بڑا شور مچایا کہ او لوکو، کوئی چیز ہے، بندہ پکڑی لے جاندی۔ اوہ بندیاں باہروں سوٹے تے ڈانگاں چا کے بھجے۔ جدوں اس بندے ویکھیا کہ ہو سکدا کہ میرے کول سائیکل ہی نہ کھوہ لون، اوہ جناب سائیکل دے اتے بیٹھا تے پیڈل مارن لگ پیا تے سائیکل اوہنے بھجا رکھیا۔ اوہ بندیاں پچھیا، "تینوں کی ہویا، کیوں ایڈا شور پایا ای؟" اس آکھیا، "کوئی بلا ہائی، بندہ پکڑی لے جاندی آہی۔ جدوں میں رولا پایا، ہال ہال پائی نا، تے جناب اوہ مڑ آکھدے نیں نا، کھب تے کاں بنا لیندے نیں بندے۔ اس آکھیا، جدوں میں رولا پایا، پہلے تاں بلا میرے لئی وی پرتیجی۔" لیکن اس توں بعد اس بندے دی قسمت ماڑی، اوہنوں اس چا کے سٹیا آدی کنڈ تے، بندہ کھرڑیاں ماردا جاندا، پتہ نہیں بچیا ہے کہ نہیں۔ اتنا نالج ہوندا جناب پہلے۔ ہن تاں ڈیجیٹل دور ہے، ہن تاں الیکٹرانک دور ہے جناب، نکے جیہے بچے نوں وی پتہ ہے موبائل کی ہے تے کمپیوٹر کی ہے تے لیپ ٹاپ کی ہے۔ اگر ایہہ موبائل ہک اس طریقے ورک کردا ہووے اور ایہنوں لے کے چلا جائیے نا اج توں کوئی 50 سال پچھے، تے یقین جانو اس موبائل نوں ویکھن واسطے پورا علاقہ اکٹھا ہووے، ہو سکدا ہے کہ پورا ملک اکٹھا ہووے بھئی ایہہ کی بن گیا ہے۔ اتنا کو پہلے لوکاں دے وچ ہا، مطلب شعور اتنا کو ہا۔ ایہہ میں نہیں آکھ رہیا کہ اوہ بے وقوف ہن، بے وقوف اوہ نہیں ہن، اوہ ساڈے نالوں زیادہ سمجھدار ہن، لیکن نویں چیز جدوں وی کوئی آئی ہے، لوک حیرت نال اوہنوں لوکاں نے ویکھیا ہے۔ لیکن ہک گل ضرور آہی، اودوں لوکاں دے دلاں وچ پیار سچے ہن، بھاویں سہولتاں تھوڑیاں ہن، پیار سچے ہن۔ تے ہن سہولتاں زیادہ نیں، لیکن پیار سچے نہیں رہ گئے۔ اس واسطے دوستو، تہانوں وی میں پیار دی دعوت دے رہیا۔ اس پرفتن دور دے اندر اپنے دوستاں دے نال، اپنے لگدیاں دے نال اور اپنے خاص کر رشتہ داراں دے نال جناب محبت دے سلسلے بناؤ، تاکہ ساڈی محبت دی جیہڑی تبلیغ ہے، ایہہ رنگ لے آوے۔ تسی پچھلے دناں ڈسکے دی کہانی تے سنی ہے کہ اک سکی خالہ نے اپنی بیٹی نوں بے دردی دے نال قتل کر دتا۔ ایہہ اس ڈیجیٹل دور دیاں ساریاں ماراں نیں۔ بہرحال، امید ہے تہانوں ولاگ چنگا لگا ہوئے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن نوں پریس کرو، تاکہ مستقبل وچ اپلوڈ ہون والیاں ساریاں ویڈیو بروقت تہاڈے تک پہنچدیاں رہن۔ اجازت دیو، ملدے آں کل دے ولاگ وچ۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔